میرے آقا علیہ السلام نے فرمایا دنیا دے اندر 4 قسم دے لوگ نے. فرمایا پہلے نمبر تے پہلا بندہ فرمایا او بندہ جنوں رب ذوالجلال نے علم عطا فرمایا, علم بھی دیتا ہے تے مال بھی دیتا ہے, تے او بندہ علم دے ذریعے لوگاں دے اندر واعظ و نصیحت بھی کردا ہے, علم دے ذریعے لوگاں نوں سمجھاندا بھی ہے, تے مال دے ذریعے کتے یتیماں دی مدد بھی کردا ہے, مال دے ذریعے کتے لوگاں مسکیناں دے نال مدد کردا ہے, ہائے مال دے ذریعے ہائے غریباں دی مدد کردا ہے. اے جڑا بندہ ہے اے جناب مال بھی رب نے دیتا ہے تے مال لگاندا تے اچھے طریقے دے نال جتھے حق اسلام نے دسیا ہے, جتھے دین اسلام نے دسیا ہے اسے رستے تے بندہ مال بھی خرچ کردا ہے, تے اللہ نے اینو علم بھی دیتا ہے, اس علم نو صحیح استعمال کردا ہے تاکہ لوگ دین اسلام نو سمجھ جان, صراط مستقیم تے آ جان. میرے آقا اسلام نے فرمایا دوسرا وہ بندہ, فرمایا دوسرے نمبر تے وہ بندہ جنہوں رب ذوالجلال نے علم دیتا ہے پر مال نہیں دیتا. اللہ اکبر, اے علم تے پھلاندا ہے پر اندے خواہش وے کاش میرے کول بھی مال ہوندا, میں بھی لوگاں دے نال ہائے اچھا سلوک کر جاندا, میرے کول مال ہوندا میں یتیماں دے نال محبت کر جاندا, میرے کول مال ہوندا میں کتے مسجد بنا دیندا, میرے کول مال ہوندا کتے مدرسہ بنا دیندا, میرے کول مال ہوندا میں رفع عامہ دا کم کر جاندا, میرے کول مال ہوندا میں لوگاں دی آسانیاں واسطے پیش کر دیندا, میرے کول مال ہوندا یتیم تے مسکین کھا جاندا. اللہ اکبر. میرے آقا علیہ السلام نے فرمایا پہلا بندہ تے دوسرا بندہ, میرے آقا علیہ السلام نے فرمایا اے دوویں بندے نیت دے مطابق, میرے آقا نے فرمایا اے دوویں بندے ثواب اندر برابر نے, دوویں بندے ثواب اندر برابر نے, کیونکہ انہوں رب نے مال بھی دیتا سی تے علم بھی دیتا سی, او صحیح طریقے لے استعمال کردا سی. دوسرا بندہ رب نے انہوں علم دیتا پر مال نہیں دیتا, پر او دی خواہش ہے کاش پہلے دی طرح میرے کول مال ہوئے تے میں بھی اس طرح خرچ کر جاواں. میرے آقا علیہ السلام نے فرمایا اے دوویں بندے اچھی نیت دی وجہ تو فرمایا دوویں ثواب اندر برابر ہون گے, دوویں بندے برابر ہون گے. اللہ اکبر. اس واسطے میرے آقا علیہ السلام نے فرمایا ایک بندے کول مال ہے, اللہ اکبر, تے او دے کول علم نہیں. تیسرے نمبر تے فرمایا ایک بندے کول مال ہے پر علم نہیں, پر او مال خرچ کردا ہے ایسے رستیاں تے جتوں دین اسلام نے منع کیتا ہے, ایسی جگہ تے استعمال کردا ہے جتوں قرآن و حدیث نے منع کیتا ہے, حتیٰ کہ وہ عیاشی کردا ہے, فحاشی کردا ہے, مال غلط رستے تے لگاندا ہے. ہن ایدے کول مال تے ہے وے مگر علم نہیں. میرے آقا علیہ السلام نے فرمایا پھر چوتھا بندہ ایسا, فرمایا جدے کول مال بھی نہیں علم بھی نہیں پر سوچ دیے وے میرے کول مال ہوندا کہ کاش جس طرح تیسرا بندہ پچھلا انہیں جناب دے کول مال سی, انہیں عیش و عشرت دی زندگی گزاری, سوچ پیڑی نیت پیڑی. میرے آقا نے فرمایا چوتھا جڑا بندہ او دی سوچ ہے کہ جناب میرے کول مال ہوندا جس طرح میرے تو پیچھے جڑا بندہ جدے کول مال انہیں عیاشی کی تھی کیونکہ او دی نیت جو بری ہے. میرے آقا نے فرمایا چوتھے نمبر تے جڑا بندہ او دی یہ نیت ہے کاش میرے کول مال ہوندا تے میں بھی عیاشی کردا. میرے آقا نے فرمایا جس طرح دوویں پہلے بندے ثواب اندر نیت دے حساب دے اچھی نیت دی وجہ تو ثواب اندر برابر دے شریک نے, فرمایا اسے نمبر تے آخر دے دوویں بندے گناہ اندر دوویں برابر دے شریک نے. نیت دا اتنا بڑا اثر ہے.